بکھ بھڑوی بس بدنام اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ لگے مگر نہ جم ہا بودیاں آلا، بکھ اجن نصیب دے نال اے۔ اجاں نال ہن وین مقدراں دے، ساڈا اجن وی حال بے حال اے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ رب سائیاں دیس تے کر لیندوں، ہک واری آپ سنبھال اے۔ ہٹھ بنھ کے روز کھلوندے نا، ساڈی کنڈ دے مگر زوال اے۔ واہ جی واہ۔ مبارکاں، سمجھ آندی پئی اے کہ ایویں؟ بڑی آندی پئی۔ اللہ، شعر جی۔ اللہ اوہ وی دور وکھایا اے، جداں نجم پہچان الگ آسے۔ رج مانیاں گھوکراں بخت دیاں، نالے جھکدا آن کے جگ آسے۔ واہ جی واہ۔ رج مانیاں گھوکراں بخت دیاں، نالے جھکدا آن کے جگ آسے۔ ڈلے بخت تاں نالے ہی نکھڑ گیا، جیہڑا سنگت دا کنڈ تے وگ آسے۔ ہن کون جڑیسی مندری اچ، بھاویں جیڈے ہی قیمتی نگ ہاسے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چنگے بخت عروج ڈلاندے گئے، ربوں ہن تقدیراں بنیاں۔ ہری سیت اچ آسرا زندگی دا، تائیں نہ تصویراں بنیاں۔ واہ جی واہ۔ ہن لوح محفوظ تے نجم دیاں، مڈھوں غلط تحریراں بنیاں۔ میری قسمت میریاں تلیاں تے نہیں ٹھیک لکیراں بنیاں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ واہ، واہ واہ واہ۔ شعر ہے جی۔ سجناں دے روپ اچ منہ دا ہاسا، غرضاں دے بیلیا خس نہیں۔ واہ جی واہ۔ کملے وائے نجم نوں سک چھک دا، انج تاڑیاں مار کے ہس نہیں۔ واہ واہ واہ۔ ونڈ کرنی چنگیاں بھیڑیاں دی، ایہہ توں انسان دے وس نہیں۔ سونے ورگی شے نوں پتل بنا کے، انج غلط کہانیاں دس نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ، واہ۔ اک جی نظم ہے جی، سانوں اجازت لیندے ہوئے جی۔ ایہہ بچپن دی عکاسی کرن دی کوشش کیتی ہے۔ توجہ کرسو تے انشاءاللہ مزہ آسی، بشرط توجہ۔ بودیاں دا ویلا تے بناونے کھڈاونے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی۔ بودیاں دا ویلا تے بناونے کھڈاونے، یاد ہی نہیں رل کے سجاونے کھڈاونے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مٹیاں دا لوونا تے پانیاں دا جھٹنا، مٹیاں دا لوونا تے پانیاں دا جھٹنا، کسیاں بنا کے تراونے کھڈاونے۔ واہ جی واہ، واہ واہ واہ، واہ جی واہ۔ مہربانی، مہربانی۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ مہربانی، نوازش۔ بودیاں دا ویلا تے بناونے کھڈاونے، یاد ہے نہیں رل کے سجاونے کھڈاونے۔ مٹیاں دا لوونا تے پانیاں دا جھٹنا، کسیاں بنا کے تراونے کھڈاونے۔ اساں دوواں پالیاں دے ٹھار توں نہ ڈرنا۔ واہ جی واہ۔ اساں دوواں پالیاں دے ٹھار توں نہ ڈرنا، پوہ دیاں دھپاں تے سکاونے کھڈاونے۔ واہ جی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی استاد جی، نوازش، مہربانی، مہربانی۔ واہ واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت خوب۔ نکے نکے ہتھاں دیاں تلیاں کھلار کے، نکے نکے ہتھاں دیاں تلیاں کھلار کے، اساں پتراں دے وانگوں اساں چاونے کھڈاونے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ مہربانی استاد جی، مہربانی، مہربانی۔ میرے واسطے بڑی سعادت ہے کہ استاد طیب صاحب مینوں داد دے رہے ہیں جی۔ مہربانی استاد جی۔ نکے نکے ہتھاں دیاں تلیاں کھلار کے، پتراں دے وانگوں اساں چاونے کھڈاونے۔ واہ جی واہ۔ گھر نہ سے وڑدے ٹنڈانیاں دے شوق توں۔ واہ۔ واہ جی واہ۔ گھر نہ سے وڑدے ٹنڈانیاں دے شوق توں، اساں تاڑی مار کے اڈاونے کھڈاونے۔ واہ جی واہ، واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ تینوں چنا دولتاں وڈیرا چا بنایا ہے۔ ہاں ہاں۔ تینوں چنا دولتاں وڈیرا چا بنایا ہے، اساں تینوں یاد نہیں دیواونے کھڈاونے۔ واہ جی واہ، واہ واہ واہ۔ مہربانی، مہربانی سر جی، مہربانی۔ واہ واہ واہ۔ تینوں چنا دولتاں وڈیرا چا بنایا ہے، اساں تینوں یاد نہیں دیواونے کھڈاونے۔ نکا نکا مینہ میری اکھیاں چوں وسدا ہے، آہا، جیویں جیویں یاداں اچ آونے کھڈاونے۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی۔ نکا نکا مینہ میری اکھیاں چوں وسدا ہے، جیویں جیویں یاداں اچ آونے کھڈاونے۔ مٹیاں دا تھپنا تے اٹھاں دا بناونا۔ واہ، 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 واہ۔ مٹیاں دا تھپنا تے اٹھاں دا بناونا، اٹھاں دیاں کنڈاں تے لداونے کھڈاونے۔ مہربانی سر۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ مہربانی استاد جی، مہربانی۔ واہ جی واہ۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی۔ واہ جی واہ۔ مٹیاں دا تھپنا تے اٹھاں دا بناونا، اٹھاں دیاں کنڈاں تے لداونے کھڈاونے۔ واہ جی واہ، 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 واہ۔ میریاں جے اکھیں اچ ہنجو تسی ویکھو تاں، میریاں جے اکھیں اچ ہنجو تسی ویکھو تاں، اسے ویلے مینوں چا وکھاونے کھڈاونے۔ مہربانی، مہربانی، مہربانی صاحب، مہربانی صاحب۔ واہ جی واہ۔ مہربانی۔ واہ جی واہ۔ مہربانی۔ واہ جی واہ۔ میریاں جے اکھیں اچ ہنجو تسی ویکھو تاں، اسے ویلے مینوں چا وکھاونے کھڈاونے۔ آخری شعر جی۔ نجم کولوں پچھے کوئی خوشیاں دے بارے جے۔ واہ جی واہ۔ نجم کولوں پچھے کوئی خوشیاں دے بارے جے، ہاسیاں دے نال چا لکھاونے کھڈاونے۔ واہ جی واہ، واہ جی۔ دوہڑا ہے جی۔ الطاف صاحب، استاد جی، تہاڈی نذر۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں، کون آہدا اے پتھر پگھردے نہیں، کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ واہ جی واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، مہربانی سائیں۔ واہ جی واہ۔ واہ، واہ۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں، کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ ہاں نال رلایا اے لج پاروں، سرکار دے بردیاں لوہے نوں۔ واہ جی واہ، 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 واہ۔ سائیں، سمجھ آندی پئی ہے نا کہ؟ مہربانی۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں، کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ واہ جی واہ۔ ہاں نال رلایا اے لج پاروں، سرکار دے بردیاں لوہے نوں۔ واہ جی واہ۔ پریشانی لازمی ہوئی ہوسی، تلیاں تے ٹھردیاں لوہے نوں۔ حالی نجم توں آہنا ایں نہیں تکیا، پانی تے تردیاں لوہے نوں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی۔ مکرر، مکرر بھائی جان، مکرر، مکرر۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں، کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ ہاں نال رلایا اے لج پاروں، سرکار دے بردیاں لوہے نوں۔ پریشانی لازمی ہوئی ہوسی، تلیاں تے ٹھردیاں لوہے نوں۔ حالی نجم توں آہنا ایں نہیں تکیا، پانی تے تردیاں لوہے نوں۔ واہ، واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ بس دو شعر صرف تہاڈے گوش گزار کرنے نیں۔ تھکے تاں نہیں بیٹھے نا؟ ہاں؟ اوہ تاں ہو گئی ہن۔ ہاں، ہن ہو گئی۔ لب سی کے نوٹ کے اکھیاں نوں، تیرا ہر اک ستم پچائی رکھیا اے۔ واہ جی واہ۔ تیری ذات دے لیکھے نہیں کیتے، تیرے ناں دا ورد پکائی رکھیا اے۔ واہ جی واہ۔ کنڈ مگروں کر کے فتویاں نوں، سر پیار اچ نجم جھکائی رکھیا اے۔ اسی گھنگرو بنھ کے نچدے رہے، تینوں قبلہ عشق بنائی رکھیا اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ مہربانی سائیں۔ کیا بات ہے۔ لطیف صاحب، اک شعر جی۔ قسمت دی چون گدا کیتا اے، کدی بخت رلاویں ہاسے۔ واہ جی واہ۔ کدی ہاڑ اچ اپنیاں سجناں دے ٹھڈے نجم پچھاویں ہاسے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ جداں بخت الار کے سٹ گھتیا، بنے ادن ڈراویں ہاسے۔ ہری سیت اچ قیمتی گاہنے ہو کے، تلے لوہے دے ساویں ہاسے۔ واہ جی۔ سارا دیس نہ کوڑا اے، دیس دے وچ ساجھاں اجن وی سچیاں ودیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اسے پاروں نجم غریباں تے کجھ لیروں بچیاں ودیاں۔ واہ جی واہ، واہ جی۔ سارا دیس نہ کوڑا اے، دیس دے وچ ساجھاں اجن وی سچیاں ودیاں۔ اسے پاروں نجم غریباں تے کجھ لیروں بچیاں ودیاں۔ نبیاں دی لاج توں بے تکیائیاں سجناں نوں پچیاں ودیاں۔ کدی اف نہیں کیتی ہڈیاں اچ، بھاویں پیڑاں رچیاں ودیاں۔ والسلام۔